آقا ارشاد فرمائی وائے کن صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائی چی دالی کلیو محمد رسول اللہ خاتم النبیین رنبے انسان رنبے بشر ابو البشر سیدنا آدم علیہ السلام بمبلا مبارک باندے دا آقا ارشاد دے صلی اللہ علیہ وسلم چی دا ٹکے لکھلے ہو محمد رسول اللہ خاتم النبیین نو دے کے درے خبری دی محمد رسول اللہ محمد کے نام مبارک دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نم رسول اللہ کے کار مبارک دا نبی کریم صلی اللہ علیہ وسلم او خاتم النبیین کے مقام مبارک دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دا آدم علیہ السلام تخلیق دا آقا نم مبارک سرا دا آقا کار مبارک سرا دا آقا مقام مبارک سرا شوید دے نو نم ہم ازلی دے او ابدی دے او سرمدی دے کارم چھے دے اگا ازلی دے اگا ابدی دے اگا سرمدی دے کار رسالت او مقابم چھے دے اگا ازلی دے ابدی دے سرمدی دے دا نہ ختمی گی دا نہ ختمی گی نو دا دلائل چی دی اگا ہم نہ ختم دو والا دی لوے دلیل دا اللہ کلام قرآن مجید دے اللہ پاک نہ محبوب صلی اللہ علیہ وسلم دگا نم مبارک دگا کار مبارک دگا مقام مبارک حفاظت دا پارا چلے سل آیتون پکی نازل کری دی اور دا سلو آیتون سرخیل آیت تے ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین چنہ محمد صلی اللہ علیہ وسلم تاسو سڑو کے دا چاپلار مگر دا اللہ رسول دے و خاتم النبیین او خاتم النبیین دے نکا لگ سوچ کے اور لگ فکر کے دے آیت کی ہم درے والا مضامین ذکر دی کم چھے دا آدم علیہ السلام پر شابانی لکلیو سا محمد الرسول اللہ نم مبارک ہم کار مبارک ہم اللہ ارشاد فرمائی وخاتم النبیین اور دا آدم علیہ السلام پر شابانی لکلیو وخاتم النبیین نو چی چاہم دگا سوکے کار کے زان شامل کا سنگا چھے دا تعلیمات نہ ختم دن کی دی دگا نسبت چی دے دتب دا حاصل شی چی دے بہم تل دا پارا دا خدمات چی دی دا باقی دا برخه چه دا باقی بی دا نسبت چه دا باقی نکسوک پدے منبر بانے ناستے واز و نصیحت کئی او کسوک دا تپائے شاعتا ناستے او حفظ و ناظرے و دا تجوید تعلیم ورکئی یا دا ترجمے و تفسیر تعلیم ورکئی یا نور علوم دینی و تعلیم ورکئی دا استاسو بشی چو تا گونڈا ماتا کڑی دا و ناستی دا ٹول دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کار رسالت کے لگیا دی کار رسالت کے لگیا دی لکتا سو گو رہی اللہ سے فرمائی ما کان محمد ابا احد من رجالکم